حضرت حذیفہ بن یمان ایک ایسے صحابی سن کہ جنہاں دے نال نبی کریم صلی اللہ علیہ وسلم راز دیاں گلاں کردے ہوندے سن، راز دیاں گلاں۔ حضرت حذیفہ بن یمان ایک ایسا صحابی سی جس دے نال نبی کریم صلی اللہ علیہ وسلم راز دیاں گلاں کرنیاں تے جناب علی مدینے دے اندر جڑے منافقین سن، منافقین انہاں دے نام دی لسٹ جڑی لکھی گئی سی حضور نے حضرت حذیفہ بن یمان دے ہاتھ ہی دتی سی، کیونکہ حضرت حذیفہ اور نبی کریم صلی اللہ علیہ وسلم دے درمیان اندر بڑے راز ہوندے سن۔ منافقین دے نامہ دے لسٹ بھی حضرت حذیفہ بن یمان دے ہاتھ وچ دے دتی تے حضرت عمر فاروق وقت دے خلیفہ سن، اس وقت جدو وقت دے خلیفہ ہوئے نا تے وہ لسٹ رہ گئی، یا پھر اس وقت دی گل کہ تاریخاں والیاں نے جناب علی اس دے اندر نکھیڑا نہ کیتا، جدو آقا کریم صلی اللہ علیہ وسلم نے جناب علی حضرت حذیفہ بن یمان دے ہاتھ وچ دتی نا وہ لسٹ تے رات دا کوئی وقت گزریا، آدھ رات دے وقت حضرت حذیفہ بن یمان دا دروازہ جا کے عمر فاروق نے کھڑکایا۔ حضرت حذیفہ بن یمان گھر تو باہر ہے، دروازہ کھولیا، عمر نو لے کے ساتھ چلے گئے گھر دے اندر تے آپ پوچھ دینے حذیفہ بن یمان ویکھیا ہے تے عمر دا حال ایویں سی کہ زارو قطار رو رہے سن تے اکھاں دے جو اتھرو ایویں وگ رہے سن جویں بارش دے قطرے یکے بعد دیگرے گردے نے تے کپڑے آنسواں نال بجھ گئے سن تے پوچھ دینے عمر حذیفہ اے گل دس یار جیڑی لسٹ تینوں منافقین دی حضور نے پڑھائی ہے کیا میں عمر دے نام تے نہیں اس لسٹ دے اندر ہے؟ کیا میں عمر دے نام تے نہیں یار اس لسٹ دے اندر؟ حضرت حذیفہ بن یمان کہندے نے عمر خیر دے آئے یار چپ کر، تیرا نام کوئی نہیں اس دے اندر، تو تے یار نبی دا جنابی علی پیارا صحابی ہے۔ عمر کہندے نے یار نا میں رب دی بے پرواہی تو ڈرنا ہے کدھر میرا نام اس لسٹ نہ آ جاوے۔ او عمر